اساں آپ پریشانیاں ودھا دیتیاں کہ پریشان نہ ہو، پریشانیاں تو پریشان میرا ہر پالے کوئی گل ہے تو سا اپنے آپ کو سیٹ کرو، اے چیزاں بڑی دور رہ چکی ہیں۔ السلام علیکم دوستو، کیا حال چال ہیں؟ امید کرنا کہ بالکل خیر، اوکا بالکل خیر نہ لسو۔ پاکستان دے موجودہ حالات کو دے دے ہویا ایک ویڈیو ذہن چاہیے، پڑھا ہونی چاہیے۔ غربت تے چور و چور ان غریب لوکاں تے ان لوکاں آ کے ظلم وسایا، شاید انہاں نو اے نہیں پتا کہ ظلم تو بعد ظلمیاں نے۔ پاکستان دا ہر غریب شہری اس ٹائم ذہنی طور تے ڈسٹرب ہو چکا ہے، اور او ڈسٹرب کرن والی کون طاقت ہے وہ سارا نو پتا ہے۔ جتنے بھی اقام اس تو سارے ملک تے ظلم کرے سو، جبر کرے سو، حالات تہاڈے ہاتھ تو باہر نکل گئے سن۔ میری اپیل ہے پردیسی براواں نو کہ پردیسیو انہاں حق سا کو نہیں دیتا، حقوق سا کو نہیں دیتا، یہ سارے سر دے دشمن ہیں۔ یہ تو چاہنے ہی ہیں بھی پوری زندگی اپنا تو دور رہا، لیکن سارے دلوں کے وچوں، سارے دماغ جو پاکستان دا لفظ نہیں مٹا سکتے۔ وقت جڑے لیڈر کو نہ قید کیتا ہوا ہے اس کو یہ نہیں کٹ سکتے۔ آخر اکساں کے ویڈیو لینے ہاں، بہت سارے لوگ تنقید کریں، میں انہاں تنقید والوں کو پوچھتا ہوں کہ بجلی دے بل دے رہے آئے ہیں، یہ تہاڈا پیو ترے سی؟ تنقید کرن تو پہلے یہ سوچائے تسا بھی حرام نہ ہو کمینے، حلال اگر کمینے ہو تو حلال ہی ہو۔ اس بجلی دے بل دے بارے سوچے سو، غریب بندہ کیرے پاسے ہوئے؟ ڈیرے بندے دی 15 to 20 ہزار روپے آمدن ہے، اس آمدن والے نو اگر 20 ہزار دا بل آ وے بچہ نو کی کھاوے سی؟ حالات کو سوچنا چاہیے، سارا کو بہ کے سوچنا چاہیے، سارے نال جو مرضی کر چھوڑو۔ اساں پاکستان دی خاطر اساں قربانی دینے رساں، سارے نوجوان قربانی دینے رساں، لیکن تہاڈے اگے جھکساں کون؟ تہاڈے اگے اساں نہ جھکنا ہے تے نہ جھکوا سکدے ہو۔ اللہ حافظ، دعاواں یاد رکھنا ہے انشاءاللہ تعالی، اللہ پاک حق کرے سی۔ دوجیاں گلاں بہن دماغ ہے، لیکن ایک گل ضرور رکھے سا، جس طرح دی عوام ہو سی اس طرح دا حکمران ہو سی۔ تسا آپ ہی بہتر ہو بنو، آپ جتنے تک بہتر نہ ہو سو تہاڈے اتے ظلم بندا ہی رہ سی۔ میرے بہنا بھراؤ، اپنے آپ کو بہتر کرو، اے فیشن نیبل زندگی کو چھوڑ کے سادگی دے وچ آ بنو، اپنی سہولیات کو کم کر دیو۔ میرے تساں ہائی لیول تے نکل گئے، گھٹ کر دیو، اپنے آپ کو پریشان نہ کرو۔ اساں آپ پریشانیاں ودھا دیتیاں کہ پریشان نہ ہو، پریشانیاں تو پریشان میرا ہر پالے کوئی گل ہے تساں اپنے آپ کو سیٹ کرو، اے چیزاں بڑی دور رہ چکی ہیں، تساں اپنے آپ کو بہتر کر کے نو۔ اے حکمران خود با خود میدان چھوڑ کے نس ویسوں۔ اللہ حافظ۔